بھائی مارکا مہر صاحب بڑے ڈاڈھے بندے نیں، تے تسی وی شعر واسطے بیٹھے ہو۔ نین راہ تے کھلار دینے نیں۔ نین راہ تے کھلار دینے نیں، ساہ اڈیکاں چ ہار دینے نیں۔ نین راہ تے کھلار دینے نیں، ساہ اڈیکاں چ ہار دینے نیں۔ اور استعارے اداس اکھیں دے جھیل نہیں ہن جلار دینے نیں۔ استعارے، جی راج صاحب شکریہ۔ استعارے اداس اکھیں دے جھیل نہیں ہن جلار دینے نیں۔ پتہ نہیں کوئی آواز بند ہوئی، سوئچ آیا۔ ٹھیک ہو گیا۔ انج لگدا اے لحاظ مر گئے نیں جدوں دی مکی کور چکڑی۔ اک ایویں نا گرما گرمی ویکھ کے مینوں بولی آ گئی اے پڑھنی۔ نال راج صاحب بیٹھے ہوئے نیں، قمر صاحب موجود ہن۔ اوہنوں ویکھیا تے ڈر توں اکھی گیا، اس مینوں نہیں پچنا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اوہنوں ویکھیا تے ڈر توں اکھی گیا، اس مینوں نہیں پچنا۔ اک مطلع تے اک شعر۔ رو کے اکھیں ملیاں تے، اوندا مکھ سی تلیاں تے۔ اور پنڈ نوں چھڈ تے چلے او، چیتے آئیاں گلیاں تے۔ پنڈ نوں چھڈ تے چلے او، چیتے آئیاں گلیاں تے۔ اک غزل دے ہور شعر تے مطلع ای ہوسی شاید، دو تن شعر یاد آ جاسن۔ بنا کے تامل دے مور سوچاں، میں دتیاں کاغذ تے ٹور سوچاں۔ بنا کے تامل دے مور سوچاں، میں دتیاں کاغذ تے ٹور سوچاں۔ جے پیڑ ساجھی تے مڑ بھلا کیوں، توں ہور سوچیں میں ہور سوچاں۔ جی بہت شکریہ، بہت شکریہ۔ جے پیڑ ساجھی تے مڑ بھلا کیوں، توں ہور سوچیں میں ہور سوچاں۔ ایہہ کی حیاتی اے جیندے چاء اچ، ایہہ کی حیاتی اے جیندے چاء اچ، نہ حشر سوچاں، نہ گور سوچاں۔ ایہہ کی حیاتی اے جیندے چاء اچ، نہ حشر سوچاں، نہ گور سوچاں۔ اوہ رکیا تے دکھ جانا اے۔ راج صاحب، اوہ رکیا تے دکھ جانا اے، جے ٹریا تے سکھ جانا اے۔ جے ٹریا تے سکھ جانا اے۔ اور ملکا میرے مرن تے اوہنے جٹ دا جٹ سہی جھک جانا اے۔ اور اوہنوں ویہندیاں پتھر ہوون، اوہنوں ویہندیاں پتھر ہوون، تاں نیناں دی بھکھ جانا اے۔ آخر تے غزل اک۔ وال توں وی بریک راہواں تے اک روزانہ دی لیک راہواں تے، گھر بنا کے مقیم ہو گیاں میں تے اوہندی اڈیک راہواں تے۔ بہت شکریہ۔ گھر بنا کے مقیم ہو گیاں۔ میں تے اوہندی اڈیک راہواں تے، ڈھونڈ لینا اے کدی تے اوہنوں میں، بت لیا اے دھریک راہواں تے۔ آخری غزل، 100 ورھے دے نال دا، ہک دیہاڑا کال دا۔ 100 ورھے دے نال دا، ہک دیہاڑا کال دا۔ اور میں سدا تلوار توں، میں سدا تلوار توں کم لیا اے ڈھال دا۔ میں سدا تلوار توں کم لیا اے ڈھال دا۔ اور دس پیا وی نہ ملے، کی وساہ ہمتال دا۔ شعر ویکھنا جی کہ کھا گیا کئی سورمے، کھا گیا کئی سورمے، گٹھ ولاواں کھال دا۔ بہت شکریہ۔ کھا گیا کئی سورمے، گٹھ ولاواں کھال دا۔ اور ماں پیو نوں کھا گیا، بکھ توں رونا بال دا۔ ہک دوہڑا، میرا خیال ہے کہ میں اس بندے توں معذرت کر لیساں، تھکے ہوئے لوگ۔